نبی پاک علیہ السلام دے غلاموں سرکار نے فرمایا جڑا شبان دی 15ویں رات نو توبہ کردا ہے اللہ او دے گناہ معاف کر دیندا ہے، اللہ او دی توبہ نو قبول فرما لیندا ہے۔ نبی پاک نے فرمایا کہ شبان دی 15ویں رات اللہ انے لوکاں دی بخشش کردا ہے کہ جن نے بنی کلب دیاں بکریاں دے وال نے۔ بنی کلب بہت وڈا قبیلہ سی کہ جنہاں کول اتنیاں زیادہ بکریاں سن کہ پورے علاقے وچوں بنی کلب مشہور سن بکریاں رکھن دے حوالے دے نال، ایک ایک بندے کول اتنیاں بکریاں سن کہ دو پہاڑاں دے درمیان جتنی جگہ سی ایک بندے دیاں او بکریاں اتنیاں بندیاں سن، اس قدر ایک ایک بندے نے بکریاں رکھیاں ہوندیاں سن۔ اس گلے نبی پاک نے فرمایا کہ شبان دی 15ویں رات رب بنی کلب دیاں بکریاں دے والاں دے برابر گناہگاراں نوں معاف کر دیندا ہے، گناہاں دی بخشش کر دیندا ہے۔ لیکن سرکار نے فرمایا چند لوگ ایسے نے کہ جڑے اس رات بھی بخشے نہیں جان گے، چند لوگ ایسے نے کہ جڑے اس رات بھی بخشے نہیں جان گے۔ انہاں وچوں پہلے نمبر تے وے دشمنی رکھن والا، جڑے لوگ دشمنی رکھدے نے اس رات بھی نہیں بخشے جاندے۔ دعا کریا کرو رب اللہ دی رضا واسطے کسے نال محبت عطا کرے، محبت کسے نال ہوئے تے اللہ دی رضا واسطے، دشمنی ہوئے تے پھر بھی اللہ دی رضا واسطے۔ نبی پاک نے فرمایا کہ جنہ دی آپس وچ دنیا داری دی دشمنی ہے، اے دشمنی رکھن والے، دل وچ کینہ رکھن والے، عداوت نفرت رکھن والے، او شبان دی 15ویں رات بھی نہیں بخشے جاندے۔ قیامت دا دن ہوئے گا نا تے نور دے ممبر رکھے جان گے، انہاں تے نورانی شکلاں والے لوگ بیٹھے ہون گے تے نبی فخر کرن گے، شہید فخر کرن گے، یا اللہ اے کون نے جنہاں دے چہرے نورانی، جنہاں دے ممبر نورانی۔ اللہ فرمائے گا اے او نے کہ جڑے دنیا وچ میری رضا واسطے محبت کردے سن اور میری رضا واسطے دشمنی کردے سن۔ اگر محبت ہوئے تے اللہ دی رضا واسطے، اگر دشمنی ہوئے تے پھر بھی اللہ دی رضا واسطے۔ حضرت موسیٰ علیہ السلام نو اللہ نے فرمایا اے میرے موسیٰ میرے وقت کی کیتا جے، کدے میری رضا واسطے بھی کوئی کام کیتا ہے؟ اللہ نے حضرت موسیٰ نے فرمایا نا جس ویلے یا اللہ نماز تیری رضا واسطے، یا اللہ روزہ تیری رضا واسطے، صدقہ تیری رضا واسطے، ذکر تیری رضا واسطے، یا اللہ سب کچھ تیرے واسطے ہی ہے، فرمایا اے تے اپنے واسطے میرے واسطے کی ہے۔ اللہ نے فرمایا اے موسیٰ نماز تواڑے واسطے برہان ہے دلیل ہے، روزہ تواڑے واسطے ڈھال ہے، صدقہ تواڑے واسطے قیامت والے دن سایہ بن جائے گا، ذکر تواڑے واسطے نور ہے، ساریاں چیزاں تواڑے واسطے نے، میرے واسطے کی کیتا جے، یا اللہ تیرے واسطے کی کراں؟ فرمایا میرے واسطے کسے نال محبت کیتی ہے؟ میری رضا واسطے کسے نال محبت کیتی ہے؟ میری رضا واسطے کسے نال دشمنی کیتی ہے؟ پتہ چلیا کہ اللہ واسطے محبت، اللہ واسطے دشمنی کرنا، اے او خالص عمل ہے جڑا خالص اللہ دے واسطے کیتا جاتا ہے۔ کسے نال پیار کرو، اے ویکھو نا آئے دن فیس بکاں تے آوندا کی ہے، اے فلانے بندے نے خوب وچ کتا کڈ لیا، اے فلانے بندے نے بلی ڈبدی سی بھی انہیں کڈ لئی، فلانے بندے نے کبوتر زخمی پیا سی انہیں مرم پٹی کر دیتی ہے، بل کر دیتا۔ جناب بڑا کیوں جی؟ اس واسطے کہ اینو اللہ دی رضا واسطے اللہ دی مخلوق نال پیار ہے۔ جانوراں نال پیار کرنا ہے، انساناں نال تینوں کوئی نہیں پیار؟ اج انساناں دے گاٹے اتارے جا رہے ہیں، انساناں دے اوتے ظلم کیتا جا رہا ہے، ہر پاسے ظلم و بربریت دا دور دور ہے۔ نبی پاک دے غلامو جے جانور نال محبت ہے تے انسان ہوے جڑا اشرف المخلوقات ہے۔ اللہ تعالی نے سب مخلوقات وچوں جنوں سب تو افضل تے اعلی بنایا او انسان ہے۔ نبی پاک نے فرمایا کہ کعبے نال ود کے تعظیم انسان دی، کعبے نال ود کے تعظیم انسان دی۔ میں ایتھے تڑی پڑھیا کہ سرکار نے فرمایا کہ کعبے دا گرا دینا اتنا نقصان دے نہیں جتنا کسے مسلمان دا دل گرا دینا، کسے مسلمان دا دل دکھا دینا۔ مسلمان اور انسان او چیز ہے کہ اللہ تعالیٰ نے انو سب تو اعلیٰ بنایا ہے، سب تو افضل بنایا ہے، تے انسان نال پیار بھی اللہ دی رضا وتی ہوئے، دشمنی بھی اللہ دی رضا وتی ہوئے۔ یار انو رکھ جڑا نبی پاک دیاں نعتاں پڑھے، جڑا آکھے کہ نبی
غیب دا علم جان دے اونوں یار رکھ جیڑا آکھے نبی نو کندھ دے پیچھے دا نہیں پتا او دے نال اللہ دی رضا تے دشمنی کر اینو کہندنی اللہ دی رضا واسطے دوستی کرنا اللہ دی رضا واسطے دشمنی کرنا اللہ دے دشمنہ دے نال دشمنی اور اللہ دے دوستہ دے نال دوستی کرنا اے اللہ نو بڑا پسند ہے نبی پاک نے فرمایا کہ عداوت رکھن والا اس رات نہیں بخشیا جائے گا پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابہ کرام عرض کیتی یا رسول اللہ ہور کون ہے جیڑا شبان دی اس اعلیٰ رات وچ بھی نہیں بخشیا جاندا نبی پاک نے فرمایا ایک او بھی بندہ نہیں بخشیا جاندا جیڑا تکبر کردا ہے جیڑا غرور کردا ہے جیڑا کہندا میں ہی ہاں سب کچھ دوجا کوئی بھی نہیں میاں صاحب نے فرمایا اچا نام ترایا جس نے چولہے دے وچ سڑیا نیما ہو کے لنگ محمد تے لنگ جائے گا اڑے اچا نام ترایا جس نے چولہے دے وچ سڑیا نیما ہو کے لنگ محمد لنگ جائے گا اڑیا غرور کرن والا تکبر کرن والا اس رات نہیں بخشیا جائے گا صحابہ کرام نے کیتی یا رسول اللہ ہور کون ہے سرکار نے فرمایا ایک او بندہ ہے کہ جڑا رشتہ داری توڑن والا ہے رشتہ داری توڑن والا ذرا ذرا دی گل ہوئے جاؤ جی مرنا جیونا ختم ہو گیا ذرا جی گل ہوئی مرنا جینا ختم ہو گیا ذرا جی گل ہوئی مرنا جینا ختم ہو گیا رشتہ ناتا توڑ دیتا نبی پاک نے فرمایا جڑا رشتے توڑ دے نا شبان دی پندرویں رات بھی اودی بخشش کوئی نہیں ہاں جے توبہ کر لے رب معاف کر دیندا جے توبہ کرے رب نبی پاک نے فرمایا ایک او نہیں بخشیا جائے گا جڑا والدین دا نافرمان ہے جنہیں والدین دا دل دکھایا ہے جنہیں والدین نو تنگ کیتا ہے مشکا شریف دی حدیث ہے نبی پاک نے فرمایا ملعون من اکا والدہ حضور نے فرمایا او لانتی ہے جڑا اپنے ماں پیو نو ستاندا ہے او لانتی ہے جڑا ماں پیو نو ستاندا ہے او لانتی ہے جڑا ماں پیو نو ستاندا ہے نبی پاک نے تین دفعہ فرمایا ماں پیو نو ستان والا دکھ دین والا ماپیاں دی قدر نہ کرن والا ماپیاں نو تکلیف دین والا کدے دنیا وچ انہیں سکھ نہیں پایا تے دنیا وچ بھی اللہ دی لعنت تے آخرت وچ بھی اودے تے اللہ دی لعنت اور اعلی حضرت نے اس حدیث دے تحت فرمایا کہ او بندہ کہ جڑا والدین دا نافرمان ہے نہ رب دے نفل قبول کرے گا نہ فرض قبول کرے گا نہ رب دا صدقہ قبول کرے گا نفل نمازاں حج زکاتہ روزے کری جا جے والدین ناراض نے حج نمازاں زکاتاں دے کوئی فائدے نہیں فائدے اس ویلے نے جس لے ماپے راضی ہو جس لے ماں پیو راضی ہو نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جڑا ماں پیو دا گستاخ ہے جنہیں ماں پیو دا دل رنج کیتا ہے جنہیں ماں پیو دا دل دکھایا ہے نبی پاک فرمانے نے کہ جنت دی خوشبو 1000 سال بندہ دور ہوئے نا تے اینی دوری تو خوشبو ہوندی ہے جنت دی 1000 سال دی دوری تو جنت دی خوشبو ہوندی ہے سرکار نے فرمایا کہ جڑا والدین دا نافرمان ہے جنت دی خوشبو بھی نہیں سونگ سکتا جنت دی خوشبو نہیں سونگ سکتا جڑا والدین دا نافرمان ہے اس واسطے والدین دی اطاعت بڑی ضروری ہے اس گلے میاں صاحب نے فرمایا پائی پائیاں دے دردی ہون دے پائی پائیاں دیا ہائے پاواں باپ سراں دے تاج محمد تے ماواں نی ٹھنڈیاں چھاں فرمایا جنہیں
वालदैन सताया जिन्हें वालदैन का दिल दुखाया वह कदे जन्नत बच्च नहीं जा सकता। सहाबा कराम ने अर्ज की या रसूल अल्लाह अगर ते वालदैन अपनी औलाद नाल जुलम करन अगर ते वालदैन औलाद ते जुलम करन या रसूल अल्लाह अगर ज्यादती वालदैन औलाद उत्ते करे फिर भी उन्हों का दिल नहीं दुखाना चाहिए। मेरे नबी ने फरमाया अगर चे जुलम करे फिर भी ज्यादती करन की इजाजत कोई नहीं। आका ने फरमाया वालदैन का दिल या रसूल अल्लाह जे वालदैन ही औलाद उत्ते जुलम करन ये सवाल पैदा होता है ना दिल विच। एक बंदा आंदा है ओ मां दे पैरां थले जन्नत ते जे जन्नत दे कोले जाइए ते जन्नत ही अगे नस पवे ते करिए की या जन्नत अगू डंडे मारे करिए की ते फिर भी उस जन्नत की तजीम करिए फिर भी मां प्यो दे आखे लगीए फिर भी मां प्यो की इताअत करिए। ये सवाल पैदा होता है नबी पाक अलैहिस्सलाम दी इस हदीस ने सवाल का रद्द किया है। नबी पाक अलैहिस्सलाम ने सहाबा अर्ज की या रसूल अल्लाह जे अगर जे वालदैन औलाद उत्ते जुलम करन फिर भी उन्होंने आखे लगना उन्होंने इताअत करना जरूरी है। सरकार ने फरमाया व इन जाला माहू त्रै दफा हजूर ने फरमाया व इन जाला माहू व इन जाला माहू अगर चे वालदैन जुलम करन अगर चे वालदैन जुलम करन अगर चे वालदैन जुलम करन औलाद का हक बनता है सिर फिर भी झुका लेना। वालदैन की बड़ी इज्जत है कमली वाले दे गुलामो जिदे नाल वालदैन राजी ने उदे नाल अल्लाह राजी है। मां मरे ते पेखी मुकदे वीर मरन कंड खाली बाप बिना मोहम्मद बख्शिया कौन करे रखवा ली। वालदैन सतान आला वालदैन का नाफरमान इस रात विच भी नहीं बख्शिया जाता। सहाबा कराम ने जिक्र की या रसूल अल्लाह होर कौन है जेड़ा इस रात भी नहीं बख्शिया जाता जिथे इन्ने बख्शे जा रहे। नबी पाक अलैहि सलातु सलाम ने फरमाया ओ बंदा जेड़ा शराब का आदि है शराब का आदि इस रात नहीं बख्शिया जाता। मैं नबी पाक की हदीस पढ़ रहा सा सरकार ने फरमाया वह बंदा जन्नत कदे नहीं जा सकता जेड़ा शराब पींदा शराब पीन वाला कदे जन्नत नहीं जाएगा नबी पाक का फरमान। बल्कि इत्थे तड़ी हजूर की हदीस है कि जन्नत की खुशबू 1000 साल की दूरी तो आती है जेड़ा बंदा शराब पींदा जन्नत की खुशबू भी नहीं सूंघ सकता। नबी पाक ले सलातु सलाम ने फरमाया कोई चोर हालते ईमान विच चोरी नहीं करता कोई जानी हालते ईमान विच जिना नहीं करता कोई शराबी हालते ईमान विच शराब नहीं पींदा। यानी हदीस का मतलब ये कि जिस वे शराबी शराब पींदा ना उहदा ईमान अल्लाह खो लैंदा है वह बेईमान हो जाता है इस वास्ते शराब पींदा है। नबी पाक अलैहि सलाम ने फरमाया जिसले बंदा शराब पींदा है ना अल्लाह उहदा ईमान इस तरह खिंच लैंदा है जिसले इंसान जिस तरह कमीज उतारदा है ना ते कमीज नूं बदन तों खिंच के उतार देंदा है इस तरह रब शराबी जिसले शराब पींदा उहदा ईमान खिंच लैंदा है। रब सानू इस बुरी लानत तों बचाए यह शराब ओ वे जिहनूं उम्मुल खबाइस कहा गया ये बदबख्ती की अलामत और बुराइयां की जड़ इन्हों क्या गया है शराबी भी इस रात नहीं बख्शिया जाएगा। नबी पाक अलैहि सलाम दे गुलामों लेकिन नबी पाक ने फरमाया जिहड़ा इस रात तौबा करे ना चाहे जिन्ना बड़ा शराबी है चाहे जिन्ना बड़ा कबाबी है बड़ा बड़ा गुनाहगार है जमाने का गुनाहगार है अल्लाह फरमाता आ जा इस रात भी मेरी बारगाह जी कदे आ जाए ना जबान नाल भावें ना कह दिल नाल ही कह दे कह लो यार सुभान अल्लाह दिल नाल ही नादम हो जाए या अल्लाह मैनू माफी दे रब इना रहीम है बारिश ना आवे। हजरत मूसा अलैहि सलातु सलाम दे उम्मती आ गए नबी अल्लाह बारिश नहीं आ रही या अल्लाह की करा बारिश नहीं आ रही लोग शिकायत कर रहे हैं अल्लाह ने फरमाया मैदान तैया आ जाओ मैदान तैया च कौम नू लैके आ गए या अल्लाह बारिश दे अल्लाह ने फरमाया बारिश उन्ना चिर नहीं आनी इन्हों विच एक ऐसा गुनाहगार बैठा है जिन्हों 40 साल हो गए ने मेरी नाफरमानी कर दिया मूसा उन्हों कवो उठ के टुर जाए तो मैं उसे वेले बारिश दे देना। अल्लाह नू अपने बंदे नाल बड़ा प्यार
اللہ نو اپنے بندے نال بڑا پیار ہے، ایسا رحیم پروردگار ہے. یا اے موسیٰ 40 سال ہو گئے نے گناہ کر دیاں، اگر اٹھ کے اس محفل جو چلا جائے میں اس لئے بارش دے دینا. حضرت موسیٰ نے فرمایا میری قوم ہے تسی بارش دی شکایت لے کے آئے ہو، اللہ پہ فرماندا ہے تواڈے وچ کیسا بے گناہگار ہے جنوں 40 سال ہو گئے اللہ دی نافرمانی پہ کردا ہے. جڑا کیتی والا آندا ہے اونوں خبر ہو جاندی ہے، او جڑا 40 سال گناہ پہ کردا ہے اونے دلی دل وچ عرض کیتی یا اللہ 40 سال ہو گئے نے تیری نافرمانی کردیاں، اج تیری ظاہر نہیں ہو کیتا، اج تیری پردہ نہیں ہو چکے آ، یا اللہ یا معافی دے دے جے کدے اج میں ظاہر ہو گیا لوکی میری اولاد نو تانے دین گے. تہاڈا باپ 40 سال گناہ کردا رہیا ہے، تہاڈا دادا 40 سال گناہ کردا رہیا ہے، یا اللہ میں نادم بڑاواں دلی دل وچ کہندا یا اللہ معافی دے دے، اج تو بعد تیری نافرمانی نہیں کراں گا. زبان نال نہیں بولیا، اپنے دل نال بولیا اے یا اللہ مینوں معافی دے دے. اسے ویلے بارش آ گئی، اٹھیا بھی کوئی نہیں گیا بھی کوئی نہیں، اسے ویلے بارش آ گئی. عرض کیتی یا اللہ معاملہ سمجھ وچ نہیں آیا، تو فرمایا 40 سال گناہ کرن والا اٹھ کے تر جائے میں پھر بارش دینا وا، یا اللہ اٹھیا بھی کوئی نہیں گیا بھی کوئی نہیں پھر بھی بارش آ گئی ہے. اللہ نے فرمایا او کیتے میری اج سلائے ہو گئی، آئے ہائے او دیتے میری اج، بولو او دیتے میری اج، او دی میری اج سلائے ہو گئی ہے. حضرت موسیٰ نے عرض کی تھی یا اللہ او کیڑا بندہ آئے جنہیں اج تیرے نال صلح کر لئی ہے. جملہ سن کے سبحان اللہ کوے آ گئے، اللہ نے فرمایا موسیٰ 40 سالاں تو گناہ پہ کردا ہے، اج تاری کسے نے کھایا کوئی نہیں، ہن کیویں وی کھاواں، ان تے صلح ہو گئی، ہن کیویں وی کھاواں ان تے صلح ہو گئی. جڑا بندہ زبان نال پاوے نہ بولے دل وچ آکھے نا یا اللہ معافی دے دے، رب پھر بھی معاف کر دے. اے توبہ دا مہینہ ہے، توبہ کرن والی رات ہے، اللہ کولو معافی منگن والی رات ہے. جڑی کل رات آ رہی ہے نا، اے 15 شعبان المعظم دی رات ہے، اے جاگن والی رات ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام ساری ساری رات جاگ کے اللہ دی عبادت کر دے، صحابہ جاگ کے اللہ دی عبادت کر دے. اور اے او رات ہے کہ جس لئے مغرب دا ٹائم ہوندا نا، کل مغرب دا ٹائم جس لئے ہونا ہے، 6 نفل پڑھے جاندے نے. کنے نفل پڑھے جاندے نے؟ بولو کتنے پڑھے جاندے نے؟ جڑے اولیاء کرام دے معمولات وچ داخل سن، کہ اسلاف ساڈے بزرگان دین ساڈے ولی اللہ جڑے سن، او جس لئے شبان دی مغرب دی دا ٹائم ہوندا سی، نماز ادا کرن تو بعد فرض ادا کر لینے، سنتاں پڑھ لینیاں، تے پھر 6 نفل پڑھدے سن. کنے نفل پڑھدے سن؟ 6 نفل پڑھتے سن. پہلے 2 نفل پڑھنے نے تے نیت کرنی ہے یا اللہ ان 2 نفلان دی برکت دے نال مینوں درازی عمر بالخیر عطا فرما. اے نیت جے جڑی بزرگان دین کردے سن، پہلے 2 نفلان چ کی نیت کرنی ہے؟ یا اللہ مینوں اے دے صدقے درازی عمر لمبی زندگی عطا کر تے خیر والی عطا کر. زندگی ہوئے تے خیر والی ہوئے، شر والی نہ ہوئے، نقصان والی نہ ہوئے. درازی عمر بالخیر دی نیت کر کے 2 رکعت پڑھنے نے. جس لئے 2 رکعت پڑھ لینے نے 21 دفعہ سورۃ اخلاص پڑھنی ہے. کتنی مرتبہ؟ بولو کتنی مرتبہ؟ ہر 2 رکعتوں تو بعد 21 مرتبہ سورۃ اخلاص پڑھنی ہے. پھر 2 رکعت نفل پڑھنے نے، اُدھ وچ دعا کرنی ہے یا اللہ تمام مصیبتاں تو نجات عطا فرما. اے نیت ہونی ہے یا اللہ آون والیاں بلاواں موجود بلاواں ساریاں یا اللہ ٹال دے، یا اللہ بلاواں تو محفوظ رکھی، مصیبتاں تو محفوظ رکھی، مشکلاں تو محفوظ رکھی. اے نیت ہے دوسرے 2 نفلان دی. جس لئے آخری 2 نفل پڑھنے نے، او دے وچ نیت کرنی ہے یا اللہ ساری زندگی اپنے تو علاوہ کسی دا محتاج نہ کری. اے 2 رکعت یا اللہ اپنے تو علاوہ کسی دا محتاج. اے 6 نفل جڑے نے، اے ساڈے اولیاء کرام کتاباں چ لکھیا کہ انہاں دا معمول سی
کہ مغرب دی نماز ادا کر کے فرض اور سنتاں پڑھ کے تے چھ نفل پڑھ دے، اس واسطے اے پلے بن کے لے جو کل جیڑی رات ہے نا جس لے مغرب دا ٹائم ہونا ہے تے تساں چھ رکعت نفل پڑھنے نے، کنے پڑھنے جی چھ پڑھنے نے اور نیت سماعت کر لیے، اس تو علاوہ جڑا اس رات دا خاص عمل ہے او وے صلاۃ تسبیح، کیڑا عمل ہے صلاۃ تسبیح ادا کیتی جاندی ہے، چار رکعت نفل نے جنہاں نو صلاۃ تسبیح کیا جاندا ہے، اور نبی پاک نے فرمایا اینو ہر دن پڑھو، جڑا ہر دن نہیں پڑھ سکدا ہر مہینے پڑھے، ہر مہینے بھی نہیں پڑھ سکتا تے کم از کم سال وچ ایک دفعہ پڑھ لے، جڑا سال وچ ایک دفعہ نہیں پڑھ سکیا وہ کم از کم اپنی عمر وچ ایک دفعہ پڑھے، اللہ وہ گناہ معاف کر دیندا ہے، ایک دفعہ پڑھ لے۔ وہ طریقہ کار کی ہے، سب تو پہلے نیت کرنی ہے جس ویلے چار رکعت نماز صلاۃ تسبیح واسطے اللہ دے منہ طرف کعبہ شریف اللہ اکبر تے ثنا پڑھنی ہے، کی پڑھنی ہے سبحانک اللہ پڑھنی ہے، سبحانک اللہ پڑھ کے تے 15 دفعہ پڑھنا ہے سبحان اللہ ہی و بحمدہ ہی لا الہ الا اللہ واللہ اکبر، سبحان اللہ ہی و بحمدہ ہی لا الہ الا اللہ واللہ اکبر، یہ کتنی دفعہ پڑھنا ہے 15 مرتبہ، پھر قرات کرنی ہے الحمد پڑھنی ہے سورت ملانی ہے تے رکوع کرن تو پہلا 10 مرتبہ، رکوع کرن تو پہلا ترتیب سمجھ آ رہی ہے نا، رکوع کرن تو پہلا 10 مرتبہ، جس ویلے رکوع وچ جانا ہے رکوع دیاں تسبیحاں پڑھن تو بعد پھر 10 مرتبہ پڑھنی ہے، جس ویلے رکوع تو اٹھنا ہے سمی اللہ لمن حمیدہ ربنا لک الحمد کہہ کے پھر 10 مرتبہ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، کتنی مرتبہ 10 مرتبہ، کتنی مرتبہ پھر سجدہ کرنا ہے، سجدے دیاں تسبیحاں ترے پڑھ کے پھر 10 مرتبہ پڑھنی ہے، پھر اٹھ کے جس ویلے سجدہ ایک کر کے بہنا ہے تے پھر 10 مرتبہ پڑھنی ہے، پھر جس ویلے دوجا سجدہ کرنا ہے سجدے دیاں تسبیحاں پڑھ کے پھر 10 مرتبہ پڑھنی ہے، پھر جس ویلے اگلی رکعت وتے اٹھنا ہے تے اٹھدیاں سال 15 واری، کنی واری 15 واری پڑھنی ہے، پھر قرات کرنی ہے رکوع کرن تو پہلا پھر 10 مرتبہ، پھر اسی طرح ترتیب وار 10-10 مرتبہ 10-10 مرتبہ 15 واری اوتھے پڑھنی ہے جس ویلے اسی نویں رکعت وتے کھڑیا ہونا ہے، کھڑیا ہوندیا ہی 15 دفعہ، کھڑا ہوندیا ہی 15 دفعہ، پھر ہر رکن وچ 10-10 مرتبہ پڑھنی ہے، یہ صلاۃ تسبیح ہے، کم از کم ادھا گھنٹہ لگتا ہے انہوں پڑھدیا تے پڑھنی ضرور چاہیے، یہ لازمی پڑھو، 6 رکعت نفل پڑھو، ایک خاص وظیفہ جڑا اس رات دا علماء نے کتابت لکھیا ہے، جڑا بندہ یہ کہندا ہے کہ مینوں پورا سال جادو نہ ہوئے، میرے تے جادو دا اثر نہ ہوئے، میرے ٹونے دا اثر نہ ہوئے، میرے تے کوئی بندہ اگر جادو ٹونا ٹویز دھاگا کرے مینوں اثر نہ ہوئے، او دا خاص وظیفہ جڑا علماء نے بزرگان دین نے کتابت لکھیا ہے وہ یہ وے کہ جڑا 15ویں شبان دی رات پانی لے کے او دے وچ بیری دے پتے سٹ لے، اونوں پانی نو گرم کر لے، بیری دے پتے کٹ لے، اس پانی نال جڑا اس رات نو نہائے گا پورا سال او دے تے جادو دا اثر نہیں ہو سکتا، پورا سال او دے تے جادو دا اثر نہیں، جڑا بیری دے پتے نال اے دے پانی نال نہاندا ہے اس رات نو، اے بھی خاص وظیفہ جس رات دا، نبی پاک نے فرمایا اے او رات اے جڑی توبہ کرن والی رات، اللہ تعالیٰ 15ویں رات نو اللہ فرماندا ہے کو میرے کو معافی منگن والا، اللہ فرماندا ہے کو رحمت منگن والا،